آیا کریمہ قرآن مقدس دی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ خالق کائنات وحدہ لا شریک نے فرمایا کہ بے شک اللہ نے یہ ارادہ فرمایا کہ اے محبوب تیری اہل بیت تو ہر رجس نو ہر پلیدی نو دور کر دیتا جائے اور انہوں لیطہرکم تطہیرا، انہوں نہایت پاکیزہ اور طاہر اور مطہر بنا دیتا جائے۔ تو جس طرح نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہر کمزوری تو ہر عیب تو پاک اللہ نے پیدا فرمایا اپنے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے، کیونکہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اللہ دے محبوب نے، او احکم الحاکمین نے، او احسن الخالقین نے، جس نے انسان نو لقد خلقنا الانسان فی احسن تقویم، جس نے انسان نو ایک اچھی تقویم دے اندر خوبصورت ڈھانچے دے اندر تشکیل دیتا، تو جس نے عام انسان نو اتنا سونا بنایا ساری مخلوقات دے وچوں، اللہ رب العالمین حکم الحاکمین دیاں بے شمار مخلوقات نے اس کائنات دے اندر موجود نے، کچھ ساڑیاں نظرہ دے اندر، کچھ ساڑیاں نظرہ تو پوشیدہ، ساری مخلوقات دے وچوں اللہ نے سونی مخلوق بنائی، انسان نو بنایا، کیونکہ خالق کائنات وحدہ لا شریک نے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، کہ اسا انسان نو تخلیق کیتا احسن تقویم دے اندر، خوبصورت باڈی دے اندر، خوبصورت ڈھانچے دے اندر، خوبصورت شکل و صورت دے اندر اللہ نے انسان نو پیدا فرمایا۔ تو اگر ایک انسان تمام انساناں تو، تمام دنیا دے مخلوقات تو سونا تے خوبصورت ہے، تے جس واسطے اللہ نے اس انسان نو بنایا، جس واسطے اللہ نے اس جہان نو بنایا، جس واسطے اللہ نے اس کائنات نو بنایا، اور رب دا محبوب کتنا سونا ہوئے گا۔ ساری کائنات تو سونے میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے، ساری کائنات تو پاکیزہ تے طاہر ذات مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دیئے، اور جس طرح اللہ نے اپنے محبوب نو پاک بنایا، اللہ نے اپنے محبوب نو طاہر مطہر بنایا، اسی طرح اللہ نے اپنے محبوب دی آل تے اہل بیت نو بھی پاک تے صاف ستھرا بنایا۔ اہل بیت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اندر، نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آل دے اندر، اور وہ مقدس ہستیاں، وہ مقدس نفوس، وہ پنجتن پاک جنہاں نو اللہ دے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اللہم ہاؤلاء اہل بیت، اے اللہ اے میری اہل بیت ہے۔ اس کے اندر مولا کائنات حضرت علی المرتضی شیر خدا میرے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے چچا زاد بھائی بھی نے، نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے داماد بھی نے، محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنی سب تو لاڈلی شہزادی، سب تو چھوٹی شہزادی، شہزادی کونین سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ سیدہ فاطمہ الزہراء دا نکاح مولا کائنات حضرت علی المرتضی شیر خدا دے نال فرمایا۔ تو آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شہزادی کائنات دے اندر، کائنات دی عورتاں دی سردار، جنت دی عورتاں دی سردار، اور مولا کائنات حضرت علی المرتضی شیر خدا محبوب کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے چچا زاد بھائی اور تمام امت دے ولیاں دے سردار نے، تاجدار ولایت نے، تاجدار امامت نے، نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آل دے اندر، اہل بیت دے اندر شامل نے، اور علی اس ہستی دا نام ہے، علی اس ذات دا نام ہے کہ جس وقت نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اعلان نبوت
فرمایا اللہ کی طرف حکم آیا، وحی آئی، نماز تو بڑی دیر تو بعد فرض ہوئی، لیکن جس وقت نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کی نماز کی فرضیت تو پہلے بھی جس وقت اللہ کی عبادت اور بندگی دے واسطے کھڑے ہوندے، کاشانہ نبوت دے اندر کھڑے ہوندے، سیدہ خدیجۃ الکبریٰ اس گھر دے اندر کھڑے ہوندے، یا کعبۃ اللہ دے اندر جس وقت عبادت دے واسطے کھڑے ہوندے، تے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال نماز پڑھن والے دا نام علی المرتضیٰ شیر خدا۔ نماز فرض ہون تو پہلے دا نمازی یہ مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا، اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا نو فرمایا اپنی امت نو مخاطب کر کے کہ جیڑا شخص میں محمد نو اپنا مولا مندا ہے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے غدیر خم دے مقام دے اتے تمام صحابہ دا اجتماع، صحابہ کٹھے نے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے حضرت علی المرتضیٰ شیر خدا دا ہاتھ مبارک پکڑیا، ہوا دے اندر بلند کیتا، اور بلند کر کے اپنے صحابہ نو مخاطب کر کے فرمایا من کنت مولاہ فہذا علی مولاہ، فرمایا جڑا مینوں مولا مندا ہے اج تو بعد سن لوے جس دا میں مولا ہاں اس دا علی بھی مولا ہے، جس دا میں مولا اس دا علی بھی مولا۔ تو تمام امت دے واسطے مولا اور سردار نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے حضرت علی المرتضیٰ شیر خدا نو اعزاز عطا فرمایا، اور پھر مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا دی شان، آپ دی عظمت، آپ دا مقام و مرتبہ بلند و بالا، عرفہ و اعلیٰ، لیکن حضرت علی المرتضیٰ شیر خدا دی محبت ایمان دا حصہ میں اہل سنت و جماعت کا اے ایمان، اے عقیدہ اور اے نظریہ ہے کہ جڑا علی نال محبت نہیں رکھدا وہ ایمان والا نہیں ہو سکتا، جڑا علی نال پیار نہیں رکھدا وہ ایمان والا نہیں ہو سکتا، کیونکہ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے علی تیرے نال وہی محبت رکھے گا جس دے دل دے اندر ایمان ہوئے گا، یعنی مومن تیرے نال محبت رکھے گا، اور تیرے نال بغض کو رکھے گا جڑا وہ مومن نہیں ہوئے گا، منافق ہوئے گا۔ تو حضرت علی المرتضیٰ شیر خدا دی محبت اہل سنت دے ایمان دی جان ہے، حضرت علی المرتضیٰ شیر خدا دے نال محبت رکھنا نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان ہے، اور اللہ نے مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا نو اے شان عطا فرمائے، اور اس شان دا اظہار نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اپنی زبان اقدس دے وچوں فرمایا۔ اور پھر حضرت علی المرتضیٰ شیر خدا جس وقت نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا من کنت مولاہ فہذا علی مولاہ، کہ جس دا میں مولا اس دا علی مولا، تے علی نو سب تو پہلے مبارک دین والے دا نام ہے عمر بن خطاب۔ سب تو پہلے جنہاں نے حضرت علی نو اس مقام اور اس شان نو ملن دے اتے جس نے سب تو پہلے علی نو مبارک دیتی، اس ہستی دا نام ہے عمر بن خطاب۔ حضرت عمر بن خطاب نے مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا نو جس وقت اے اعزاز مل گیا، حضرت عمر حضرت علی نو کہنے لگے کہ اے علی، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے یہ فرمایا ہے کہ من کنت مولاہ فہذا علی مولاہ، اے علی اسی یہ اعلان کرنے ہاں، اسی یہ اقرار کرنے ہاں کہ اے علی انت مولایا و مولا کل المؤمنین، کہ علی میں عمر اعلان کرنا ہاں کہ تو علی میرا بھی مولا ہے، سارے مومنہ دا بھی مولا ہے۔ یعنی صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین اور اہل بیت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی آپس دے اندر محبت تے پیار ہے، ایک دوسرے نال دشمنی نہیں، ایک دوسرے نال ناراضگی نہیں، نفرت نہیں، جس طرح ساڑھے دلوں کے اندر یہ پیدا کر دیتا گیا ہے کہ اگر کوئی علی المرتضیٰ شیر خدا مولا کائنات کا نام لوے،
انہاں نال محبت دا دعوے دار ہوئے لیکن صحابہ دا بغض اس دے دل دے اندر ہوئے وہ بھی سمجھے کہ میرا ایمان کامل نہیں ہے، کیونکہ صحابہ دے نال بھی محبت کرنا اے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان، اور اہل بیت مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنا اے بھی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دا فرمان ہے۔ آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے فرامین نو ویکھیا جائے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی احادیث طیبات کا مطالعہ کیتا جائے تو آقا دو جہاں صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی احادیث سانو دس دیاں نے، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے فرامین سانو دس دے نے کہ اسی صحابہ نال بھی محبت کرنی ہے اور محبوب دی آل دے نال بھی محبت کرنی ہے، اسی آل دے نال بھی محبت کرن والے ہیں اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صحابہ دے نال بھی محبت کرن والے ہیں، کیونکہ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اصحابی کا نجوم بِأَيِّهِمْ اقْتَدَيْتُمْ اقْتَدَيْتُمْ، فرمایا میرے صحابہ ہدایت دے ستارے نے، جس دی بھی اقتدا کرو گے، جس دی بھی اتباع کرو گے تسی ہدایت والے ہو جاؤ گے، اور اہل بیت دے بارے فرمایا کہ میری اہل بیت دی مثال کشتی نوح دی طرح ہے، جڑا اس دے اندر سوار ہو گیا وہ نجات پا جائے گا۔ تو دونوں دے نال محبت رکھی، دونوں دا دل دے اندر پیار رکھیا تو پھر سمجھو ساڈا ایمان کامل ہے، ساڈی محبت کامل ہے، اسی نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے فرامین دے اوتے عمل کر رہے ہیں۔ لیکن اگر صحابہ دے نال محبت دا دعویٰ کیتا، صحابہ دی شاناں تے بیان کیتیاں، صحابہ دی عظمت دا پرچار تے کیتا، لیکن آل نال بغض رکھیا، اہل بیت مصطفیٰ دے نال دل دے اندر نفرت رکھی، جس طرح کہ کچھ لوگ موجود نے اج بھی جڑے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی آل دی عظمت دا اقرار نہیں کرتے، صحابہ دا نام تے بڑے جوش نال لیندے نے، صحابہ دی عظمت دے تذکرے تے بڑے بلند آوازاں دے نال کردے نے، لیکن جتھے علی دا نام آوے چہرے مرجھا جاندے نے، جتھے اہل بیت دا نام آوے چہرے مرجھا جاندے نے، تے او بھی سمجھ لو کہ او بھی سیدھی راہ دے اوتے نہیں، وہ بھی اللہ دی رسی نو پکڑن والے نہیں۔ اگر کوئی دوسرا طبقہ علی دے نام دے نعرے تے ماردا ہے لیکن محبوب دے صحابہ دی مخالفت کردا ہے، محبوب دے صحابہ دے بارے بدگمانی کردا ہے، تو وہ بھی سمجھے کہ میں بھی ہدایت دے اوتے نہیں، ہدایت والا وہ بھی ہوئے گا جڑا محبوب دی آل دا بھی نوکر ہوئے گا، محبوب دے صحابہ دا بھی غلام ہوئے گا۔ اعلی حضرت امام احمد رضا خان فاضل بریلوی نے فرمایا کہ اہل سنت کا ہے بیڑا پار کہ اصحاب رسول نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ کی، کہ اہل سنت نے دعا دا دامن پکڑیا، اہل سنت نے صحابہ دے نال بھی پیار کیتا، اہل سنت نے اہل بیت دے نال بھی پیار کیتا، دونوں دا پیار ہی سانو جنت دے اندر لے جائے گا۔ اور رہی گل دوسری کہ صحابہ دا اور اہل بیت دا آپس دے اندر جو تنازعات ہوئے، اختلافات ہوئے، جھگڑے ہوئے، کسی بھی وجہ تو اختلاف ہویا، بھائی او معاملہ اونا دا تے اونا دے رب دا معاملہ، سانو اس دے اندر نہ کوئی جج بنن دی لوڑ ہے، نہ سانو اس دے اندر کوئی وکیل بنن دی ضرورت ہے، کیونکہ اہل بیت دی شان بھی بلند و بالا ہے اور صحابہ دا مقام بھی، کیونکہ رب جنہاں نو فرما دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ، اور وکلم وعد اللہ الحسنی، جدو اللہ نے سارے صحابہ دے نال نیکی دا وعدہ فرما لیا ہے، سارے صحابہ دے نال اللہ راضی ہو گیا ہے، تو جڑے انہاں دے آپس دے معاملات نے وہ اللہ دی بارگاہ تک پہنچ چکے نے، اللہ جانے تے او جانن، وہ انہاں دے معاملات نے، سانو اس دے اندر نہ وکیل بنن دی ضرورت ہے، نہ جج بنن دی ضرورت ہے، نہ کوئی فیصلہ دین دی ضرورت ہے کہ او غلط سن یا او غلط سن۔ لیکن علی المرتضیٰ شیر خدا اور حضرت امیر معاویہ خاص کر جو بحث اور مباحثہ اور جو لڑائی دی وجہ ہے جو جس تو اہل سنت نو جس دے اوتے ابھاریا جاتا ہے کہ حضرت امیر معاویہ اور حضرت مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا دا جو آپس دے اندر جھگڑا ہوا، جنگ ہوئی، لڑائی ہوئی، اور اس دی وجہ تے بیس اور بنیاد جڑی سی او سی کہ حضرت عثمان دے قتل جو ہویا، آپ دی جو شہادت ہوئی،
اس دے اتے آپس دے اندر غلط فہمیاں ہوئی، اختلاف ہوئے، اس دی وجہ تو یہ تنازع بنیا. لیکن حضرت امیر معاویہ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے صحابی نے، اور صحابی او درجہ تے او مقام ہے کہ جڑا صحابہ دی جماعت تو بعد جتنا مرضی کوئی عبادت گزار، کوئی ولی اللہ ہوئے، کوئی غوث قطب ابدال ہوئے، وہ صحابی دے درجے نو کسی صورت میں نہیں پہنچ سکتا. صحابی دے درجے نو کسی صورت بھی وہ نہیں پہنچ سکتا. حضرت امیر معاویہ صحابی رسول نے، اور حضرت علی المرتضیٰ شیر خدا میرے محبوب دے صحابی بھی نے، میرے محبوب دی اہل بیت کے اندر بھی شامل نے، میرے محبوب دے چچا زاد بھائی بھی نے، اور میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے داماد بھی نے. انہاں دی عزت، انہاں دا مقام، انہاں دا مرتبہ بھی عرفات اعلیٰ، اور صحابی ہون دی وجہ تو حضرت امیر معاویہ دی شان و عظمت بھی بلند و بالا. لیکن اس وقت دونوں دا اگر تقابل کیتا جائے تو علی دی شان بلند و بالا ہے حضرت امیر معاویہ تو. حضرت امیر معاویہ تو مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا دی شان عرفات اعلیٰ ہزارہ درجے بلند و بالا، ہزارہ درجے بلند نے مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا حضرت امیر معاویہ تو شان و عظمت دے حوالے دینا. کیونکہ جو نسبت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال مولا کائنات نو حاصل ہے، وہ حضرت امیر معاویہ نو حاصل نہیں. نسبت ہے، تعلق ہے، رشتہ داری ہے، شرف صحابیت بھی ہے. لیکن اس وقت اگر تقابل دی واری آوے نا، پہلے تو سانو تقابل کرنا نہیں چاہیے، کسی صورت تقابل کرنا نہیں چاہیے. انہاں دے مشاجرات، انہاں دے جھگڑے، انہاں دے تنازع انہاں تک محدود نے. او جانا انہاں دا رب جانے. سانو دونوں دی عزت تے احترام کرن دا حکم ہے، دونوں نال محبت رکھن دا حکم ہے، دونوں نال پیار رکھن دا حکم ہے. لیکن اگر کوئی اس معاملے دے اندر بات آوے تے پھر حضرت امیر معاویہ تو ہزار ہا گنا شان بلند مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا دی. لیکن اس دا مطلب یہ نہیں کہ حضرت علی دی شان نو بیان کیتا جائے تو حضرت امیر معاویہ دی شان دے اندر نقص تے عیب کٹے جان. عیب کٹن دی سانو ضرورت نہیں، نہ ساڈا ایمان اس بات کی اجازت دیندا ہے. ہاں اسی حضرت علی تے حضرت معاویہ نو برابر نہیں منتے. اے اہل سنت دا اے عقیدہ ہے کہ حضرت علی اور حضرت امیر معاویہ دی شان برابر نہیں، کہ اللہ رب العالمین حکم الحاکمین صحابہ دے اندر بھی عظمت اور شان دا ایک معیار رکھے، فرق رکھے. قرآن مقدس دی آیا مبارکہ کہ جنہاں نے فتح مکہ تو پہلے ایمان قبول کیتا اور جنہاں نے فتح مکہ تو بعد ایمان قبول کیتا، دوویں صحابی نے. لیکن جنہاں فتح مکہ تو پہلے ایمان قبول کیتا وہ دوسرے تو عرفات اعلیٰ. پھر اہل سنت دا عقیدہ انہاں وچوں جڑے بدر دے میدان دے اندر شامل ہوئے وہ تو 313 صحابہ وہ دوسرے تو عرفات اعلیٰ نے. یعنی ایک شان دے لحاظ دے نال، عظمت دے لحاظ دے نال فرق ہے، مراتب دے اندر، مرتبیاں دے اندر فرق ہے. تو حضرت امیر معاویہ تو ہزار ہا گنا شان بلند ہے مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا دی. اے اہل سنت دا عقیدہ. محبت اور پیار دونوں دا ساڑھے دل دے اندر موجود ہونا چاہیے. لیکن حضرت علی، کیونکہ علی دا شان، مقام و مرتبہ، کیونکہ محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ علی جس پاسے ہوئے گا حق اس پاسے ہوئے گا، جس پاسے علی ہوئے گا حق اس پاسے ہوئے گا. علی مع الحق والحق مع علی. فرمایا علی حق دے نالے اور حق علی دے نالے. اس معاملے دے اندر حضرت علی المرتضیٰ شیر خدا حق دے اتے سن. حضرت امیر معاویہ دی خطا سی، انہاں دی اجتہادی غلطی سی. لیکن حضرت امیر معاویہ نو اس وجہ تو تان و تشنیع دا نشانہ نہیں بنایا جا سکتا. حضرت علی نو اسی حق تے مننے ہاں. اور جس وقت اور پھر ساڈا حضرت امیر معاویہ دا تے حضرت علی دا جس وقت آپس کے اندر جھگڑا ہے، اہل سنت و جماعت دا یہ عقیدہ تے نظریہ ہے کہ اسی علی نو حق تے اتے مننے ہاں، مولا کائنات حضرت علی المرتضیٰ نو اسی حق دے اتے تسلیم کرنے ہاں. لیکن جس وقت مولا کائنات حضرت علی المرتضیٰ شیر خدا دے بڑے شہزادے
میرے محبوب کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے بڑے نواسے مولا امام حسن نے جس وقت حضرت امیر معاویہ دے نال صلح کر لئی، جدو امام نے صلح کر لئی تو ساڈا کی حق بنتا کہ انہوں نال ناراضگی رکھی جائے؟ جدو امام حسن نے صلح کی تھی، حضرت امیر معاویہ دے نال صلح کر لی اور صلح کر کے خلافت انہوں نے سپرد کر دیتی، حکومت انہوں نے حوالے کر دیتی، تو جدو مولا حسن نے صلح کر لئیے تو اسی کون ہونے ناراضگی رکھن والے، جدو امام حسن نے صلح کر لی کہ ساری اہل سنت دی بھی پھر صلح ہو گئی۔ اور امام حسین نے یزید نال لڑائی کی تھی اسلام دی خاطر، دین دی خاطر، پاویں حضرت امیر معاویہ دا بیٹا یزید، لیکن امام حسین حق دے اتے نے، اسی امام حسین نو حق دے اتے من کے یزید نو لعنتی تے بد کردار کہہ لیا کہ اس نے آل رسول صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو ایذا پہنچائی، تکلیف پہنچائی۔ اے اہل سنت و جماعت دا عقیدہ